یہ آسان مقام نہیں جہنم دا یا آخرت دا، جے کو اساں بہت ڈاٹا جلدی بھول گیا ہے۔ دنیا داری دے اندر آ کے، دنیا دے معاملات دے اندر آ کے گر گئے ہیں، آخرت دی فکر ہی کوئی نہیں رہی ساڈے اندر۔ توجہ کرو، یہ موحد بندہ ہے، کافر مشرک دی گل نہیں ذکر کر رہی ہے اللہ دے رسول، مسلمان بندہ ہے، پکا موحد بندہ ہے۔ اللہ دے رسول فرماندے اس عذاب تے کرب دے اندر جہنم دے تلویں طبقے دے اندر اتھوں پہ آوازہ مریندا ہے، اللہ کو پہ سڑیندا ہے تے آدھا ہے یا حنان یا منان یا حنان یا منان یا حنان یا منان، اے آوازہ پہ مریندا ہے تے اللہ کو ساڑ مار مار کے جہنم دے تلویں طبقے دے اندر اس اوندھی حالت دے اندر پہ آدھا ہے اے میرا مالک میں تیری رحمت دے اتے امید رکھی پیاں، یا حنان اللہ تو تا حنان ذات ہی، منگن تو ہی زیادہ دیوان آلائی، یا منان اللہ تو تا منان ہی بغیر منگن دے دیوان والائی۔ اللہ میرے کول دنیا دے اتے بادہ مالیاں ہو گئے، میں تیری بندگی کوئی نہیں کیتی، میں تیرے نال شریک تا کوئی نہ بنایا ہی، مگر غلطیاں ہو گیا نہ عمل کوئی نہ کر سکیا۔ اللہ ہون جہنم دے اندر بھاویں سڑدا پیاں تا تیری رحمت دے اتے امید لائی پیاں، اللہ تو مہربانی چکر بھاویں اس اگ چو کڈیا اتے چیخاں پہ مریندا ہے، اللہ کو پہ سڑیندا ہے۔ حدیث چاہندا ہے جبرائیل امین حسین آواز سن جو یار ایتاں جہنم دے وچوں ایڈی خالص اللہ دی پکار پئی آندی ہے، جڑے ویلے غور کرے سن یہ جملے پیا بولیندا اسی او جہنمی، اے ذہن چ رکھا ہے، او جہنمی کافر کوئی نہیں، او مومن تے موحد، کیونکہ حدیث پاک چے من الموحدین، موحدین دے وچوں اسی او بندہ حتیٰ کہ جبرائیل امین حسن آ کے اللہ پاک دے عرش دے اگے سجدہ ریز ہوئے سن، جڑے ویلے سجدہ کرے سن اللہ فرما سن ارفع رأسک، آ جبرائیل سر اٹھا کے گلے کے شے منگدائیں کے طلب کریں کے سوال کریں، یا اللہ پاک جی اے آواز پیاندی جہنم دے چوں وہو اعلم، حالانکہ اللہ تا خوب جاندہ اسی، اللہ کو تا پتہ ہونا ہے جو بندہ آواز مرندہ پیا ہے سڑندہ پیا ہے، مگر جبرائیل امین جڑے وے لئیا گل کرے سن اس سے لے اللہ فرما سن وانیو جہنم دے دروغے نو آکھو اے جڑا بندہ آوازاں پیا مرندہ ہے اس بندے نو کٹھاوے گھناوے میری دربارے۔ گل سمجھ آندی پئی ہے، حدیث سمجھیں دے پیو، توجہ کرو۔ جبرائیل امین آ گئے دروغے کول، جہنم دا دروازہ کھٹ کھٹیندن، دروغہ آندا جی اللہ پاک دا حکم ہے اے جڑا بندہ یا حنان یا منان دیاں آوازاں پہ مریندا ہے چیخدا پیا ہے، وانیو اس بندے نو اللہ فرماندن کڈ کے گھننا، دروغہ اندر چلے آوے سی، اللہ دے رسول فرماندن تلاش کرے سی اس بندے نو، مگر جہنم دے دروغے نو بندہ لبسی کوئی نہ، واپس آوے سی جبرائیل امین نو آکسی یار او بندہ طلب دا کوئی نہیں، قد زفرت زفراتن، جہنم نے ایک بھڑکا ماریا ہے، ساگدہ جہنم نے تے آگ جہنم دی ایڈی تیز ہو گئی ہے، اتنا شدت پکڑ گئی ہے جو نہ پتہ لگدا ہے لوہے دا، نہ پتہ لگدا ہے پتھر دا، نہ پتہ لگدا ہے آگ دا، نہ پتہ لگدا ہے انسان دا، آگ ایڈی شدید تیز ہو گئی ہے جو کہیں شاید پتہ نہیں لگدا اندر کے پیا تے کے نہیں پیا۔ اندازہ کرو، دلہ تے ہاتھ رکھ کے بہو، انصاف خود کرنا تساں، جیڑی اتنا تیز آگے
مشکات شریف دے اندر حدیث ہے، اللہ دے رسول نے فرمایا ہے جہنم دی بھاں جڑی ہو دنیا دی بھاں کولو 70 حصے زیادہ گرم ہو سی۔ کتنا حصے؟ بولیا چکرو یار کچھ اکا انج باندھے ہو جویں میں پریشان ہوئے نا جو گل سمجھ نہیں پی آندی میرے خیال جے بولے سو نال تو پتہ لگ سی جو کوئی گل سمجھ آندی پئی ہے۔ 70 سے زیادہ گرم ہو سی جہنم دی بھائے جڑی او پیلے تے زرد رنگ دی بھی کوئی نہ ہو سی، اللہ دے رسول نے فرمایا ہے او سیاہ کالے رنگ دی ہو سی شدت دی وجہ تو۔ ہونے دروگا گیا ہے کوئی شاید پتہ نہیں پہ لگدا جو کتنا ہے وہ بندہ واپس آوے سی، جبرائیل امین واکسی پتہ نہیں پہ چلدا، حدیث چاہتا ہے حالانکہ داروگا جہنمیاں کول اتنا واقف ہو سی جی میں ماں اپنی اولاد کول واقف ہوندی ہے۔ ہر جہنمی کو جاندا ہو سی کیڑا جہنمی کتھاں پہ ہے، مگر جہنم دی با ایڈی تیز ہوئے سی اتنا پہچان رکھن والا او دروگا بھی پتہ نہ لگ سی جو اے بندہ کتھاں پہ ہے۔ اے مومن جڑا بد عمل ہی جڑا رحمان دے اگے کوئی نہ جھکدائی تے اللہ نے اج جہنم دے تلویں طبقے دے اندر جکڑ کے سٹ دیتا ہے، نانگی کٹیں دے پین وٹھویں بھی جہنم دے کٹ رہی ہے نو، مگر او یا حنان یا منان دی آوازاں پہ مریندا اللہ کو پہ سڑیندا ہے، حتیٰ کہ جبرائیل امین حسن اللہ پاک دے عرش دے اگے وقت دوبارہ سجدہ ریز ہوئے سن، وقت اللہ فرماسن ارفع رأسک یا جبرائیل، جبرائیل سر اٹھا کے گلے بندہ کیوں نہیں گھن آیا، یا اللہ فرشتہ دے کوئی پتہ نہیں چلدا جو بندہ کتھے، میں کو تا ملدا ہی کوئی نہیں پیا، بندہ جہنم دی آگے دی تیز ہو گئی ہے۔ اللہ فرماسن ون جبرائیل اس داروغے نو ون کے آنکھ، اللہ فرماندا ہے فی کعر کذا و کذا وفی ستر کذا و کذا وفی زاویت کذا و کذا، وان کیوں کو آنکھ اللہ فرماندن جہنم دے تلویں طبقے دے اندر پہ آئی، او فلانے کونے دے اندر پہ آئی تے او جکڑیا پہ آئی انہاں زنجیران دے نال، الٹا پہ آئی اتے او دے بھا دے پردے دیتے ہوئے نہیں، فی ستر کذا و کذا وفی زاویت کذا و کذا، او اتھے پہ آئی تے اتے او دے نانگ تے وٹھویں پہ کٹیں دینی، ونی کو آک اتھو پکڑ کے گھن آوے، او دروگا اسی آکے اتھو اس جا دے اتے دیکھ سی واقعتاً بندہ جکڑیا پہ آئے، اس سے کیفیت ہے ہاتھ جکڑیا ہوئے پچھے کتی نال گردن نال تے اے سر دا جکڑیا ہویا ہے پیرا نال، الٹا پیا ہویا ہے، دھاڑا پیا مریندا ہے، آوازاں پیا مریندا یا حنان یا منان، حتیٰ کہ او دروگا اسی اللہ دے رسول فرماندن فیجذب جذبتن، اس نے یہ دھکے مارنن ٹھوکرا مارنین، او دے اتے جڑے او سانپ تے وٹھوئے ہو سن او دے ٹھوکران دے نال سارے کروے سن، وَتُس یجذب جذبتن، وَت ٹھوکرا مارنین حرکت کرنیوں کو ڈیونی فرشتے دروگے نے اس بندے نو، او جڑے زنجیران نال بدھا پیا تے جکڑیا پیا جہنم دے اندر، او زنجیر ترٹوے سن، حتیٰ کہ دروگا او دے متھے دے والاں کول پکڑ کے پیشانی دے والاں کول پکڑ کے گھن اسی بہر جہنم دے کول مائے حیات دے اندر، آب حیات دے اندر جڑی نہر سی جہنم تے جنت دے درمیان دے اندر، او دے اندر آ کے او دے متھے تے پیشانی کول پکڑ کے وچ ہوتے دے سی، ٹوبیاں دے کے او دا جلن ہے جڑا سارا ختم ہوئے سی، بہر گھن اسی جبرائیل امین دے حوالے کرے سی، جبرائیل امین گھن ویسن اللہ دے آؤ توجہ کرائے، اے منظر پہ بندا ہے مسلمان بندے نال جڑا عمل نہیں پیا کریندا، ہے مسلمان کلمہ پڑھی ودا ہے موحد مومن ہے مگر رحمان دی بندگی نہیں پیا کریندا، ہاں جنے کول نماز دی پابندی نہیں پئی ہوندی، روزہ نہیں پیا رکھیندا،
حقوق اللہ ادا نہیں پے ہوندے، حقوق العباد نہیں پے ادا ہوندے، اے منظر پیا بندا جہنم دے اندر۔ اتنا تو اساں غافل ہو گئے ہیں، جہنم کو سمجھا ہی کئی شے نہیں۔ ہاں کلمہ پڑھا اللہ ضرور موحد نکل سی تو صحیح، مگر اس کر بچ ہو کے نکل سی، ول خود اندازہ لاؤ۔ ہاں یہ کوئی سوکھا کم نہیں، اس واسطے دنیا دی زندگی وڈی قیمتی زندگی ہے رب نے دیتی ہے، کو ضائع مت کرو مسلمانوں۔ یہ موقع ہے آخرت دی فکر پیدا کر گنو تھے دنیا دے ہوتے، آج کچھ کر گنو ورنہ جرلے